الحمد لله وكفى والصلاة والسلام على سيد والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه، وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها. وفي مقام آخر: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام ورضيت لكم الإسلام دينا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق نال درود شریف۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی مذہب حق رکھن والے مسلمان بھائیو، السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر، مولا کریم بندہ ناچیز نوں کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق عطا فرمائے۔ چک نمبر 109 WB۔ اج دی ایہہ مبارک محفل شریف مہر محمد یونس اور مہر محمد مقصود احمد ارائیں خیراتی محفل ہے، جس دا اہتمام انہاں بزرگاں فرمایا، اپنے والد گرامی مرحوم مغفور محمد بشیر احمد، انہاں دے روح نوں ایصال ثواب واسطے خیرات دا اہتمام ہے۔ خلاق کائنات مرحوم نوں اپنی جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے۔ نبی دو عالم، نور مجسم، شفیع معظم صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرماوے۔ عزیزم، انتہائی مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے کلام کراں گا، اس دا عنوان ہے اسلام دے اندر قل خوانی دی شرعی حیثیت اور اس دا درجہ۔ اساں اپنے مرحومین نوں انہاں دے جان دے بعد جو صدقہ خیرات کرنے آں محفل دی صورت دے اندر، آیا کہ ایہہ اسلام دے اندر فرض ہے، واجب ہے، سنت ہے، مستحب ہے یا کہ مباح عمل ہے، کیا ہے؟ ان دی شرعی حیثیت میں جناب دے سامنے پیش کراں گا۔ اللہ رب العالمین شرح صدر نال بیان دی توفیق بخشے۔ اصل جو مقصود ہے نا، وہ دین مصطفیٰ ہے۔ عزیزم، مالک کائنات دا لکھ لکھ فضل اور احسان کہ اس کریم نے اسانوں مسلمان بنایا۔ پھر احسان در احسان کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا فرمایا۔ پھر کرم بالائے کرم کہ جو مذہب اسانوں عطا فرمایا ہے، وہ سارے مذہباں نالوں اعلیٰ مذہب اسلام عطا فرمایا، جندیاں شاناں پروردگار نے اپنے پاک کلام دے اندر انہاں لفظاں نال بیان فرمائیاں، الیوم اکملت لکم۔ توجہ میرے رکھو بھائی، میرے رکھو۔ اے بھائی صاحب نیند کر رہے ہیں، نیند نہ کرو اللہ، نیند نہ کرو، وقت ہی نہیں نیند دا۔ 11:45 دا وقت ہے تے بندہ سو جائے۔ محفل وچ چار ڈبے ساؤنڈ وی چلدے ہون تے پھر وی لمے۔ کتے قسمت نہ سو جائے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اس موضوع تے بڑے بڑے، تسی بڑے بڑے وقت دے مولوی جھگڑدے لڑدے، کوئی ٹر گئے، کوئی مر گئے، کوئی گلا پھاڑ گئے، کوئی جناب۔ اج تک یہ مسئلے دا حل نہیں ہویا۔ وہ اج میں انشاءاللہ جناب نوں کر کے دساں۔ سبحان اللہ۔ جڑے شدت کردے نے ایندے تے بھئی حرام ہے، انہاں دا بھی دساں گا، تے جڑے جناب اینوں فرض توں بھی اُتے لے گئے نے، انہاں دا بھی دساں گا۔ تو اللہ فرماندا ہے، الیوم اکملت لکم، اج دے دن اللہ نے دین اسلام نوں مکمل فرما دتا ہے۔ ایہہ کامل مذہب ہے، اتنا کامل کہ زندگی دا نصب العین قیامت تک دے مسلماناں واسطے معاملات، سیاست، معاشرت، معیشت، لین دین، کاروبار، الغرض دنیا دے تمام مسائل، بڑے توں بڑا مسئلہ، بریک توں بریک، پوری دنیا دے مسائل اللہ دا اسلام بیان فرماندا ہے۔ ہے جو کامل، عالم برزخ دے مسائل اور عالم آخرت دے تمام مسائل، جنت دوزخ دے داخلہ تک اللہ دا اسلام ہر مسئلہ بیان کردا ہے۔ رب جو فرماندا ہے، کامل ہے، اتنا کامل کہ ایہدے اندر کیڑی دے اکھ برابر بھی اللہ کمی نہیں رہن دتی۔ تاں تے نعرہ لایا ہے، الیوم اکملت لکم، ہے کامل، مکمل۔ مسلمان واسطے غیر اسلام توں، کیونکہ اسلام مکمل ہے، غیر اسلام توں، کسے مذہب توں کیڑی دی اکھ برابر بھی زندگی دے کسے معاملے دے اندر کوئی امر حکم لین دی اسلام اجازت نہیں دیندا مسلمان نوں۔ ایہہ کامل ہے۔ اجازت تے تد اسلام دیوے جب اسلام میں کمی ہو، اسلام کوئی مسئلہ بیان نہ کرے، پھر غیر توں لینا پینے۔ جب اسلام نے بیان ہی تمام فرمایا ہے، غیر مذہب توں لین دا حکم مسلمان نوں نہیں، ایہہ کامل مذہب ہے۔ توجہ ہے بھائی؟ اور اللہ فرماندا ہے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اللہ نے اے رسول خدا دی امت اپنیاں تمام نعمتاں تہاڈے تے تمام فرمائیاں، کیونکہ ساریاں نعمتاں نالوں وڈی نعمت، نعمت عظمیٰ میرا محمد سی۔ جب او میں تہانوں عطا فرما دتا، نعمتاں میریاں ہو گئیاں تمام، کیونکہ رسول خدا دے بعد تے کائنات وچ کوئی وڈی نعمت ہے ہی نہیں۔ جب او میں تہانوں عطا فرما دتا، نعمتاں وی تمام، دین وی کامل، مذہب اسلام وی اکمل ترین مذہب، ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندا ہے، میں دین اسلام دے مذہب ہوون تے اللہ راضی ہاں۔ اے میری رضا والا مذہب ہے، مذہب واحد اسلام ہے جس تے اللہ راضی۔ اور اللہ نے اینوں فطرت سلیمہ دے مطابق اتاریا۔ جس طرح ایک نیک مزاج، نیک طبع والا انسان ہوندا ہے، اوندے مزاج دے مطابق اللہ اسلام بنایا۔ اور اسلام کیا ہے؟ احکام خداوندی کا نام اسلام ہے، مصطفیٰ کی اداؤں کا نام اسلام ہے۔ توجہ ہے بھائی؟ ڈٹ کے بولو سبحان اللہ۔ تو اللہ رب العالمین دے جتنے حکم نے، انہاں سارے دا مجموعہ اسلام ہے۔ اور اللہ نے اپنے احکام دی ترتیب رکھی۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ اللہ فرماندا، میں کسے جان نوں مکلف نہیں فرماندا مگر ان دی طاقت دے مطابق۔ یعنی میں احکام اسلام دے کسے مسلمان تے نہیں پاندا مگر ہر اس مسلمان تے ان دی حیثیت دے مطابق اپنے حکماں دا وزن پانا۔ تو عزیزم، اللہ نے اسلام دے اندر اپنے حکماں دی ترتیب رکھی۔ توجہ فرماؤ، سب نالوں پہلا درجہ جیہڑا اسلام دے اندر ہے، او ہے فرائض۔ کی؟ سارے بول، بول۔ فرائض، فرض عبادتاں جیہڑیاں اسلام دے اندر ہیں، انہاں دا اسلام وچ درجہ ہے پہلا۔ نماز، روزہ، حج، زکوٰۃ اور پنجویں عبادت جہاد۔ توجہ ہے سہی؟ حیثیت ہے کہ اے فرض نے، درجہ انہاں دا پہلا ہے، اور انہاں دے اندر بھی اللہ نے ترتیب رکھی ہے۔ نماز، روزہ تمام مسلماناں دے واسطے، عامۃ المسلمین، صدر، حاکم، وزیر، مشیر، تاجر، کسان، پیر، ملک، چودھری، جس رنگ دا، جس قبیل دا، جس ملک دا، جس نسل دا، تمام مسلماناں واسطے نماز، روزہ فرض، مرد تے بھی فرض، عورت تے بھی فرض۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے تے فرض۔ حاکم توں لے کے غریب تک، جندی جیب وچ 1 روپیہ بھی نہیں، نماز فرض ہے، کیونکہ نماز تے خرچ ہی نہیں۔ بے شک۔ وضو کرے، جے پانی نہیں تے تیمم کرے، فرض۔ اگے آئے حج زکوٰۃ۔ حج زکوٰۃ بھی فرض ہے، لیکن اے سارے تے نہیں۔ لا یکلف اللہ نفسا۔ سبحان اللہ۔ ان دے چوں اللہ نے ماڑیاں نوں کڈھ دتا ہے، غربا نوں کڈھ دتا ہے۔ رب جاندا جس بیچارے کول مال ہے نہیں، او کنج زکوٰۃ دے، کنج حج کرے۔ لہذا حج اور زکوٰۃ فرض تے ہیں، مگر صاحب مال تے۔ جیہڑا پیسے والا بندہ ہے، او حج بھی کرے، زکوٰۃ بھی ادا کرے۔ ہن ماڑے جیہڑے غریب مسلمان ہیں نا، اللہ نے انہاں نوں وچوں کڈھ دتا ہے، انہاں تے حج زکوٰۃ فرض۔ یار، فرائض وچ اللہ خیال پیا رکھدا ہے ماڑیاں تگڑیاں دا۔ توجہ ہے سہی؟ اگے ہے جہاد۔ ہن جہاد بھاویں ارب مربع دا، ایکڑ رقبے دا مالک ہے، فرض نہیں اوندے تے۔ جہاد اللہ فرض فرمایا حاکم، کیونکہ حاکم ہونا بہت بڑی طاقت، پورا ملک اوندے ماتحت، فوج، پولیس، تاجر، کسان، عوام، جو جو محکمے ہیں، او اوندے ماتحت نے، لہذا حاکم ہونا بہت بڑی طاقت، لہذا جہاد حاکم وقت تے فرض ہے۔ او حاکم وقت جیہڑا اسلام دا نظام چلا رہیا ہے، ملک دے اندر قانون محمدی ہے، تعزیرات اسلامی قائم، او حاکم وقت شرع شریف دے مطابق ہے، سر تے دستار، پنج وقت دا نمازی، تہجد گزار، عادل حاکم، اوندے تے جہاد فرض ہے۔ جب او بلائے کسے ملک نال جناب لڑنا ہے، چڑھائی کرنی، او ملک مسلماناں نوں تکلیف دے رہیا ہے، لہذا فوج بھی سدے، حاکم، عوام بھی سدے، پھر حاکم دے بلان تے عوام بھی شامل ہووے، فوج بھی شامل ہووے، جہاد بھی فرض، مگر ہے حاکم تے۔ اللہ۔ سبحان اللہ۔ عبادتاں کل کتنیاں؟ اج تینوں مسئلہ سمجھا تے جاساں، پتہ نہیں آپاں پتہ کیہڑے پاسے رہے، آپاں نوں پتہ ہی کوئی نہیں قل خوانی ہے کی۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، پنجویں عبادت اسلام دی جہاد، انہاں دے اندر بھی اللہ لا یکلف اللہ نفسا الا وسعہا دی شان دا اظہار فرمایا۔ دوسرا درجہ اسلام دے اندر جنہاں نوں ہے، او ہے واجبات، اشد ضروری واجبات، واجب، ضروری، اشد ضروری۔ ہزاراں ہیں۔ ایک مثال دینا، جیسے عورت کا پردہ کرنا یہ واجب ہے، حیثیت ہے کہ یہ واجب ہے، اسلام میں اس کا درجہ دوسرا ہے۔ فرضاں دا پہلا ہے، واجبات دا دوسرا ہے، تیسرا ہے سنت مصطفیٰ۔ ہزاراں سنتاں ہیں مصطفیٰ کریم دیاں، مگر ایک جیسے داڑھی شریف رکھنی۔ سبحان اللہ۔ چوتھا درجہ مستحب عمل، احسن، سوہنا، خوبصورت، اچھا عمل، مستحب۔ جیسے میلاد شریف منانا اور کسی کامل رہبر پیر کا بیعت ہو جانا، جیسے سید پیر مہر علی، بابا فرید، خواجہ فرید، پیر سیال، کامل، جو شریعت مصطفیٰ دی ترکڑی دے اُتے ہووے پیر پورا کامل، فرائض، واجبات، سنت، حتیٰ کہ مستحب تک ترک نہ کرے۔ زندگی میں کبھی جھوٹ نہ بولے، مریداں توں مالوں نہ کھاوے، خود بھی شرع تے چلے، جنہوں بیعت کرے انہوں بھی چلاوے، یہ مستحب ہے۔ توجہ ہے بھائی؟ پنجواں درجہ جیہڑا اسلام دتا ہے، وہ ہے مباح عمل، جائز۔ مباح کا معنی جائز۔ جیسے مرن والے مرحوم نوں پچھے ایصال ثواب کرنا، یہ مباح عمل ہے، جائز ہے، حرام نہیں، مکروہ تحریمی نہیں، تنزیہی نہیں، جائز ہے، مگر ہے شرطاں نال۔ ہن او میں شرطاں جناب دے سامنے پیش کراں گا، ذرا ذوق نال آکھ سبحان اللہ۔ قسم خدا دی، اللہ دا اسلام اپنے حکماں دی ترتیب رکھدا ای۔ اے مسلمان نوں کدے بے لگام ہون دیندا ہی نہیں۔ بڑا کامل مذہب ہے، او نال کسنگی بیلیا سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے۔ کاواں دے بچے کدے ہنس نہ بندے، بھاویں موتیاں چوگ چگائیے۔ دمبے کدی تربوز نہ بندے، توڑ مکے لے جائیے۔ کوڑے کھوہ کدے مٹھے نہ باہو، بھاویں 100 مناں گڑ پائیے۔ ہن سن لے قل خوانی کی ہے؟ مباح عمل ہے، جائز ہے۔ اسلام اینوں درجہ پنجواں دتا ہے، فرض نہیں، واجب نہیں، سنت مصطفیٰ نہیں۔ جے سنت مصطفیٰ ہوندی، میرے عربی تاجدار دے یار شہید بھی ہوئے، وصال مبارک بھی ہوئے، میرے عربی تاجدار دی آل بیت شہید بھی ہوئے، وصال بھی ہویا، اے نہیں ہو بہو جیویں توں میں محفل بنا کے بیٹھے ہیں، ایویں مجمع جوڑ لینا تے سارا کچھ جیویں کرنے، ایویں اللہ دے نبی کیتا ہوندا تے سنت بندی نہیں۔ انج نہیں فرمایا۔ مصطفیٰ کریم دا طریقہ مبارک کی سی، کیویں ہوندا سی؟ مرن والے نوں ایصال ثواب پچھے کرنا، جدا ثواب او ضرور پہنچدا ہے، ضرور پہنچدا وے، لیکن قسم خدا دی جیہڑے انکار کردے نے، انہاں دا طریقے نال اختلاف ہو سکدا ہے، لیکن اصل دے نال اختلاف نہیں ہے، جائز ہے، جائز ہے، مگر ہے شرط نال۔ اے سنت نہ سمجھیں، فرض واجب نہیں، سنت نہیں، مستحب نہیں، پنجواں درجہ مباح۔ آپاں زیادتی کر کے اینوں فرض بنائی بیٹھے آں، غلط، اینوں واجب سمجھیے تے غلط، سنت سمجھیے تے غلط۔ جائز ہے مگر شرطاں نال۔ ہن او شرطاں دا بیان سن، اصل اللہ دے نبی دی حدیث وچ موجود ہے۔ اللہ دے نبی فرمایا، ہر مرن والا جیہڑا صاحب ایمان، مرن دے بعد اوہدے عمل منقطع ہو گئے، ہن خود او نہ تے کوئی نیکی کر سکدا ہے، نہ بدی کر سکدا ہے، مگر تن کم انج دے نے مرن دے بعد مرن والے نوں جنہاں دا اجر و ثواب ضرور پہنچدا وے۔ پہلا کم، کوئی ایسا جناب اولاد چھڈ گیا وے پچھے مرن دے بعد، جس دی تربیت اسلام دے مطابق کر گیا وے، اسلام دے مطابق اولاد دی تربیت کر گیا وے، نیکیاں سکھا گیا وے، اخلاق سکھا گیا وے، اعلیٰ کردار اسلام والا سکھا گیا وے، مرن دے بعد پچھے اولاد جو وی نیکی کرے گی، مرن والے والد نوں ثواب ضرور پہنچے گا۔ خود تے نہیں کر سکیا، اولاد سوہنی بنا گیا، تربیت کر گیا اچھی، قرآن حدیث عالم سوہنا عمل کرن والے پچھے تیار کر گیا وے، تربیت انہاں دی اعلیٰ سی، جنیاں نیکیاں کرن گے والد صاحب نوں اللہ دے رسول فرمایا ثواب پہنچے گا۔ دوسرا اللہ دے رسول فرمایا کوئی صدقہ کر گیا وے، صدقہ دا ثواب وی پہنچے گا، یا ایسا کوئی نیک عمل کر گیا وے، صدقہ جاریہ، جیہڑا جناب اوہدے مرن دے بعد لوکی نفع اٹھان، مثلاً کوئی مدرسہ بنا گیا وے، مسجد بنا گیا وے، کسے بچے نوں قرآن پاک دے گیا وے، کوئی حدیث دی کتاب دے گیا وے، جب تک او پڑھیندے رہن گے، مرن والے نوں اجر و ثواب ملدا رہے گا، ثواب پہنچدا۔ اک بی بی آئی، عرض کردی، یا رسول اللہ، میرے والدین فوت ہو گئے، آقا کریم دسو میں کی عمل کراں، انہاں نوں جزا مل جاوے، ثواب مل جاوے۔ اللہ دے رسول فرمایا، بی بی، باہر کنواں کھدوا مٹھے پانی دا، راہگیر مسافر گزرے گا، پانی پیوے گا، اجر و ثواب مل جاوے گا۔ اے بی بی، یا صدقہ کر، صدقہ توں کرے گی، ثواب پہنچ جاوے گا۔ أو حججتم، یا حج کر، انہاں دے طرفوں نیت ارادہ ثواب انہاں دے پہنچان دا ہووے، حج توں کر، ثواب اللہ انہاں نوں عطا فرماوے گا۔ ثواب مرن والے نوں پہنچدا، شرط ہے مرن والا صاحب ایمان ہووے۔ صدقے دا ثواب وی پہنچدا ای، نیک عمل دا ثواب وی ضرور پہنچدا ہے۔ ثواب دے پہنچن دے اندر اختلاف نہیں، لیکن جویں دا عمل توں میں بہہ کے کرنے آں، اینوں حرام کہنا، اینوں نعوذ باللہ شرک کہنا، اینوں بدعت کہنا، اے وی بدبخت بندیاں دا کم ہے۔ جتھے اللہ دے قرآن دی تلاوت ہووے، نبی دی نعت پڑھی جاوے، آخر دے اندر صدقہ تے خیرات مسلماناں نوں اللہ دے نام تے کھوایا جاوے، اونوں شرک بدعت کہن والا اپنا ایمان برباد کردا ای۔ اے شرک نہیں، بدعت نہیں، حرام نہیں، جائز ہے، جائز ہے مگر ہے شرطاں نال۔ ہن او شرطاں سن، او ضد چھڈن، او ضد چھڈن۔ اے جناب، اس نوں جناب درجہ پہلا فرض دا دینا، اے چھڈن، اے چھڈن، اے وی شرطاں نال کرن۔ ہن سن، جائز ضرور ہے مگر شرطاں نال۔ پہلی شرط اے، مرن والے نوں جیہڑا ایصال ثواب کرنے خیرات، یا تے خیرات دی صورت یا صدقہ، جیہڑا مال صدقہ خیرات تے خرچ کرنے، پہلی شرط ای مال دا حلال ہونا شرط۔ سبحان اللہ۔ توجہ ہے بھائی؟ سبحان اللہ۔ اے بیٹھو ڈاڈا۔ سبحان اللہ۔ مال دا حلال ہونا شرط، کیونکہ اللہ ہے پاک، پاک مال اللہ کردا قبول اور پسند۔ حلال ہونا شرط۔ سود دے پیسے نال قل خوانی کوئی پڑھا رہیا ہے، صدقہ خیرات کر رہیا ہے، نہ تے قبول ہونی ہے، نہ کہ ثواب ہونا ہے، کرن والا گناہگار ہونا ہے۔ مسئلہ پکا ای۔ ٹھیک ہے؟ ساہ لے لو۔ سبحان اللہ۔ خالہ جی دا واڑا، جیوے دا مال سن دے۔ مال دا حلال ہونا شرط۔ سود دے پیسے نال قل خوانی نہیں ہونی۔ چوری دا پیسہ، ڈکیتی، غصب دا مال، یا کوئی ایسا معاملہ کردا ہے، تجارت، جس جس شعبہ دے اندر تجارت کردا ہے، دو نمبری کردا ہے، مثلاً دودھ وچ پانی ملاندا ہے، پیسہ انہیں جوڑیا ہے، ابا فوت ہویا ہے، ہن اس پیسے نال قل خوانی کردا ہے، ڈاڈا۔ سچیاں گلاں۔ او وی نال، او میں دساں، مولوی مسیت دا چندہ کھمدا ہے، پیر مریداں دے بچے کھمدا ہے، جمع کر تے خیرات کردا ہے۔ مولوی مسیت وچ جناب چندے اگاڑ، اگاڑ، اگاڑ تے کھا جاندا ہے، جمع کردا ہے، پیو مرے تے خیرات کردا ہے، نہیں ہونی قبول۔ سبحان اللہ۔ رشوت لیندا ہے۔ ہن مثلاً تھانیدار جو پیو دی قل خوانی کرے۔ اللہ۔ وکیل کرے۔ ابا، اللہ دی بارگاہ میں پاک چاہیے۔ اینا کر، اینا، شرط پاک، حلال۔ توجہ ہے صحیح؟ بے شک۔ میرے تے کاوڑے کیوں بیٹھے؟ نہ، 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 جیہڑا کوڑا ایماندار۔ ہن وکیل جو کرے پیو دی قل خوانی، جے سچے کیس نوں کوڑا تے کوڑے نوں سچا کرنا، کوڑ مار مار۔ اللہ، اللہ۔ نہیں ہونی۔ جو خیرات کیتا ہے صدقہ، اللہ دی بارگاہ اوندا اجر و ثواب ماسا نہیں لبھنا، کرن والا گناہگار ہونا ہے۔ جی ڈاڈا جی، میرے ول ویکھو، توجہ میرے ول کرو۔ الغرض، دوسری شرط، ریا نہ کرے، ریا نہ کرے۔ کنے؟ 12:30۔ جیہڑے فوت ہوسن وچوں 12:15، 3 منٹ رہ گئے، ڈٹ کے بولو۔ امام دی شرط پہلے تے دس لواں، امام دی شرط دسدے گھنٹہ تاں ہور لگ جائے۔ امام دی شرط اے، داڑھی مناوے، کوڑ مارے، پینٹ پاوے، ٹائی لاوے، جھوٹ بولے، حرام کھاوے، بچیاں نوں پڑھاوے، بے پردہ ہووے، گھر والی وی جھمری ماردی ہووے، شادی تے آپ وی جھمر ماردا ہووے، ڈھول کٹے۔ ایہو جہا امام دے مگر نماز پڑھ۔ ٹھیک ہے، کیونکہ آپ ہی تو ایویں ہے بابا۔ تو کیہڑا پچھوں نعوذ باللہ غوث کھڑا ہے۔ توجہ، وقت تھوڑا ہے۔ امام لبھنا اس وقت اوکھا ہے۔ امام لبھنا نہیں، خیرات آ گئی، میں تھوڑا کرنا، میرے ویکھو وقت تھوڑا، میں مسئلے کے دو چار بیان کراں تو۔ مال حرام نال خیرات نہیں ہونی، پکی بات۔ دوسری شرط، ریا نہ کرے کہ میں خیرات کر رہا، ابے دی قل خوانی ہے، اماں دی قل خوانی ہے، بھائی دی قل خوانی ہے، بیگم دی قل خوانی ہے۔ پورے پنڈ وسیب برادری دے اندر نمبر لے جائے گا۔ صبح میری ہے جناب، گلی گلی، بازار بازار، ہوٹل تے جناب لوکی گلاں کرن کہ مار ملک پیر چوہدری خان تن کڈھ دتی۔ نہ، ایندا تن دا ریا the number لین دا ارادہ نہ ہووے، نہ۔ ارادہ دل دے اندر مصمم، مضبوط، کامل یقین رکھے، صرف میرا رب رحمان راضی، مدینے دا تاجدار راضی۔ بس۔ مسئلہ کہ سن، اک ہے صدقہ، اک ہے خیرات۔ انہاں دوناں دا فرق زمین آسمان دا۔ مسئلہ دس کے تقریر ختم۔ جیہڑے ناراض بیٹھے ہو، پریشان بیٹھے ہو، سبحان اللہ آکھو۔ اک ہے صدقہ اور اک ہے خیرات، انہاں دا فرق سن۔ ایہہ موضوع 2 گھنٹے دا تے میں ادھے گھنٹے سنا رہا۔ سن، سیدھا سیدھا اک دو مسئلہ۔ خیرات ہے اللہ دے ناں دی۔ اوندا مسئلہ ایہہ ہے، صدر توں لے کے غریب تک ہر بندہ کھا سکدا ہے جیہڑا مسلمان ہے، جس محکمے دا، جس قبیل دا، جس رنگ دا، جس نسل دا، امیر ہے، غریب ہے، پراڈو والا، گاڑی والا، پیدل والا، غریب ہے، پرانا کپڑا، سارے کھا سکدے ہیں، کیونکہ خیرات اللہ دے نام دی۔ اور بدرجہ اولیٰ جو حق ہے وہ غربا کا۔ لیکن افسوس ہے کہ اساں نا چاپلوسی کرنے خیرات وچ۔ کہ جیہڑے امراء ہوندے نے پراڈو فارچونر، انہاں نوں بڑا پروٹوکول نال اگے قریب سرخ دریاں تے بٹھانا تے جناب بڑا ویلکم کرنی ہے اللہ دے ناں دی خیرات۔ اوہدے اندر چند عورتاں جنہاں نوں آپاں فقیرنی آکھنے، پھٹے پرانے کپڑے، کسے دی جتی وی ہے، کسے دی نہیں، بچے نال بچیاں، جناب انہاں برتن پھڑے ہوندے، انہاں دے سامنے دو بندے کھڑوانے، بشیر نذیرا، ایہہ اگاں نہ آوے۔ ایہہ اج توں مینوں دس بھئی، ایہہ مولوی وی کھاوے، پیر وی کھاوے، فارچونر والا وی کھاوے، او نہ کھاوے، ایہہ توں کیہڑی کتاب پڑھی؟ ہائے ہائے۔ اللہ دے ناں دی خیرات نے۔ اللہ۔ او کیوں نہ کھاون؟ اور اتنا ظلم کہ سارے کھا پی کے ٹر جان تے جیہڑا جھوٹ پیا او وی نہ چکن دیوے، انہاں نوں ٹھوکراں مارے۔ اللہ۔ کتھے پڑھے ایہہ خیرات اللہ دے ناں دی پیا کرنا ہے؟ رب تے آسن سوہنا تے او ساڈے کھوان نالوں پرانے۔ ایویں دھکے چا تنی کھلے ہو جناب۔ تاں تے ساڈے اجر نہیں پئے ملدے، ثواب نہیں پئے ملدے، ککھ نہیں پیا لبھدا۔ بے شک۔ جنہاں جنہاں نوں کھوانا، انہاں نوں دھکے، انہاں نوں جناب سوٹیاں وی کھانیاں۔ تے ساڈے ورگے تے فارچونر والے تے پیر صاحب تے مولوی صاحب تے ڈڈو صاحب تے پیٹو صاحب کھاؤ۔ مرے رب واسطے کرنا، چودھری واسطے کرنا؟ رب واسطے خیرات کیتی، فارچونر والے واسطے کیتی؟ نہ، جہاد رب والے، رب واسطے۔ مڑ اللہ دے نبی دی حدیث، غرباء دا حق بدرجہ اولیٰ، پہلے اونوں کھوا۔ ہاں، وگرنہ ساڈا کھادا اللہ قبول نہیں کرے گا۔ جو بی بی ناراض ہو کے ٹر گئی نا، ساڈے کھادے تے تیرے 4 لکھ دی خیرات اللہ قبول نہیں کرے گا، اونوں تیرے چاولاں دی لوڑ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹھیک ہے۔ اونوں کھوا، اونوں عزت دے۔ او آ جو گئی ہے، دھی ہے کسے دی، ساڈی بہن دھی، آ پاؤ۔ دوسرا ہے صدقہ، آخری مسئلہ۔ مسائل بتھیرے ہن۔ جیہڑا سامان اساں قل خانی وچ رکھنے آں، چارپائی، بسترا، لوٹا، فلاں فلاں، پہلے تاں کتاباں چ لکھیا ہویا کوئی نہیں۔ بے شک، بے شک۔ کسے کتاب وچ۔ چلو، بالفرض اسی رکھ دتا ہے، میرے ول ویکھو، ایہہ صدقہ دی صورت بنا لیندے۔ خیرات ہر واسطے، صدقہ واسطے مختص افراد نے۔ مثلاً اللہ دے نبی دی حدیث نال حضور فرمایا، تیرا جیہڑا قریبی برادری دے اندر یتیم بچے اور بیوہ عورت ہے، ایہہ اوندا حق ہے، اوندا حق ہے، اونوں دتا جائے۔ ساڈے علاقے چ مروجہ جیہڑی رسم ہے، رواج ہے، او دینے آں پیر صاحب نوں۔ پیر صاحب اگر سید ہے، سید نوں تے قطعی طور تے صدقہ نہیں لگدا، حرام ہے۔ اللہ دے نبی، چھوٹے جیہے بال ہن، امام حسین، اللہ دے، انہاں او صدقہ دی کھجور بارگاہ مصطفیٰ چوں اٹھا کے منہ وچ پائی، اللہ دے نبی انگل شریف مار کے کڈھی، فرمایا، بیٹا حسین، آپاں سید ہیں نا، کیونکہ صدقہ ہے گناہاں دی میل کچیل، سید ذات اچی۔ آپاں صدقہ فطر دینے آں ماہ رمضان دی نماز پڑھن توں پہلاں۔ کیوں دینے آں؟ بھئی روزہ رکھیا ہے، ماہ رمضان وچ نمازاں پڑھیاں، جھوٹ بولا، غیبت بولیے، کوئی لغو بیہودہ کلام زبان ساڈی کر بیٹھی، ساڈا روزہ آلودہ ہو گیا ہے، لہذا فطر دیاں گے، پاکیزہ ہو کے اللہ دی بارگاہ اپڑے گا۔ لہذا ایہہ میل کچیل ہے گناہاں دی۔ سید ذات ہے اچی، تاں سید نوں صدقہ دینا حرام ہے، جائز نہیں، جائز نہیں۔ لہذا تیرا پیر سید ہے تے نہیں دے سکدا۔ اگر تیرا پیر کسے اور برادری دا ہے، 20 لکھ دی گڈی دے پچھے رقبہ ہے، پھر وی نہیں دے سکدا۔ اگر تیرا پیر ہے غیر برادری دا، ہے اتنا غریب جنوں شرع غریب فرماندی ہے، لگدا ہے، پھر دے۔ لہذا پھر وی اولیٰ بدرجہ اعلیٰ بہترین ہوئی ہے کہ بیوہ عورت، یتیم بچے نوں دتا جائے کہ بی بی، آ جیہڑا سامان چارپائی دا پیا، 20 لکھ، 20 ہزار دا، 30 ہزار دا، 40 ہزار دا، لہذا بچی تیری دا ویاہ ہون والا ہے، ابا ایندا فوت ہو گیا ہے، میرا والد فوت ہویا، میں صدقہ کیتا، لہذا اپنی بچی دے سامان وچ رکھ، جدوں ویاہ ہونا ہے، بچی نوں نال دے دئیں، ایہہ میری طرفوں، میرے مرن والے والد دی طرفوں صدقہ ہے۔ سبحان اللہ۔ آپاں شرع نال نہیں چلدے، آپاں رواج نال چلنے آں، رسم نال چلنے آں، ویکھو وکھائی نال چلنے آں۔ پیر انج کیتا، مولوی انج کیتا، فلاں انج کیتا، فلاں انج کیتا۔ خدا دا ناں ای، واپس لوٹ، حقدار تک حق پہنچا۔ میں تے اوہی آکھاں گا، قل خوانی 2 لکھ دی کر، 10 ہزار دی خیرات کر، بھنے ہوئے چھولے چنے، 1 لکھ 90 اپنے غریبی، غریب جیہڑی قریبی بی بی ہے تیری، اونوں دے، یتیم بچیاں نوں دے، تاکہ تے انہاں بچیاں دا ویاہ ہو جائے، او وی ٹر جان، انہاں دا کوئی کرن والا تے نہیں۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے، زندہ ہو کے بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ اصلاح کر، صدقہ خیرات کرنا، مال حلال کر۔ توجہ ہے سہی؟ سلطان العارفین پیر باہو بولا فرمایا، جے چڑھ وے چنا کری روشنائی، تیرا ذکر کریندے تارے۔ گلیاں دے وچ پھرن نمانے لالاں دے ونجارے۔ او شالا مسافر ای کوئی نہ تھیوے، ککھ جنہاں تھی بارے۔ او جل شانہ اساں مسلماناں نوں نبی پاک دی شرع شریف دا دامن نصیب کرے۔ اے فرض نہیں، فرض نہیں، بھئی اینوں چک کے فرض دے درجے تے رکھ۔ قل خوانی 3 دناں بعد وی جائز ہے، 10 دناں بعد وی جائز ہے، سال بعد وی جائز ہے، 20 سال بعد وی جائز ہے، 50 سال بعد وی جائز ہے۔ ایندا دے دیہاڑا قید نہیں، بھئی ہنے کر، تیسرے تے کر، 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 بیچارے کول کوئی نہیں پتا، او سن جاوے۔ اللہ دین پاک دی سمجھ عطا فرمائے۔ آمین، آمین، آمین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ أعوذ بالله من الشيطان